کوئی چیز ہے وا۔ ہاں، تے آہ میں بوری چک کے اتے دیکھی نا، تے ایتھے جی سپ ہیگا۔ ایہہ بھین چو سپ سمجھ نہیں آندے ساڈے گھرے کتھوں آ جاندے۔ آ جی، آہ میں سامان چکیا جی، تے ایدھر چڑھ کے وڑ گیا۔ ایتھے کتھے وڑیا؟ تے اج جیہڑا ہن جی اسی تیار ہو گئے آں الحمدللہ، تے ہن چلدے آں جی گفٹ لین واسطے۔ جو وی گفٹ لواں گے انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے۔ تے چلدے آں جی، کیونکہ نا میں نا ویڈیو چ وی دیکھدی ہوندی آں نا تے ہر کوئی نا اک دوسرے نوں، مطلب کہ آپدے بیویاں نا اپنے شوہر نوں گفٹ دیندیاں وا۔ تے میں کہیا میں وی اپنے شوہر نوں، بیوی کہن لگی سی، آپدے شوہر نوں نا گفٹ دواں۔ تے میں کہیا ہن نا دوسرا کافی دناں توں نا میں پیسے جوڑنے شروع کیتے مہینے، 2 مہینیاں دے وچ۔ تے میں کہیا کہ نا مہمان وی ساڈے آئے سیگے، پر نا مہمان جلدی دے وچ سیگے۔ میں تے اینی خوشی دے وچ چاء چاء چ تے میں تے اڈی پھردی سی، اڈی پھردی سی۔ تے اوہ بعد چ چاء ہی میرا لتھ گیا۔ میرے واسطے کی لے کے آئے، انشاءاللہ تہاڈے نال شیئر کردے آں جی۔ بسم اللہ کردے آں، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ جی، صبح صبح نا لونی مٹھی لسی بنن ڈئی، مزیدار۔ الحمدللہ جی، نمک تے چینی جیہڑی نا مکس ہو گئی ہے لسی دے وچ، تے ہن تھوڑے نا پتلی کرن واسطے ٹھنڈا پانی تے پہلے نہیں استعمال کراں گے، تے گھڑے دا پانی استعمال کردی آں۔ ڈش کتنی چکنی، ڈول چکنی۔ کیونکہ گھڑیاں دا پانی وی نا برف طرح ٹھنڈا پانی ہے، اس لئی فریج دا پانی استعمال کرن دی ضرورت نہیں۔ بسم اللہ۔ چلو جی، مزیدار تے ٹھنڈی لسی، مٹھی مٹھی۔ الحمدللہ جی، کپڑے تے میں دھو لئے آ، پر کپڑے جیہڑے نا مینوں دوبارہ دو واری دھونے پئے۔ کیوں دھونے پئے، اوہ وی تہانوں دسدی آں کہ تار جیہڑی ٹٹ گئی سیگی۔ آہ بالٹی والے کپڑے میں پھولتے سیگے تے فیر ڈگ گئے، تار ٹٹی اے۔ تار نا دوسرا کیلا لگایا سی، اوہ نکل گیا تے نال ہی کپڑے سارے گندے ہو گئے، مٹی نال بھر ہی گئے سیگے۔ تے فیر حالے وی آہ میں دھو کے ہٹی آں تے دیکھن لگا، اوہ ہوئے، میرا تے ساری محنت ضائع گئی۔ ہن تار بنھاں گی تے فیر اس توں بعد کپڑے پھولاں گے، اس لئی میں بالٹیاں وچ پا کے تے سائیڈ تے رکھ دتے۔ مقدس، ایہہ وچوں نکل گیا سی کنڈا؟ ہاں جی۔ کداں نکلیا؟ تار دا وزن زیادہ سی کپڑیاں دا؟ شاید کپڑے زیادہ سی۔ کنڈا تاں جی لگ گیا، لیکن جیہڑا نا ہن میں سوچ رہیا کہ دیوار اتے پانی لا کے نا تے ایہہ سیمنٹ تے ریت جیہڑا نا کنڈے دے اتے لا دینے آں نا، پر مضبوط ہو جائے گا۔ لو جی، اسی ایتھے آئے آں، میں تے مقدس۔ آہ جی اسی سیمنٹ لایا ہے۔ ایتھے تھوڑی جیہی آواز آئی ہے۔ مینوں شک پئی سی جداں کوئی چیز ہے وا۔ ہاں، تے آہ میں بوری چک کے اتے دیکھی نا، تے ایتھے جی سپ ہیگا۔ ایہہ بھین چو سپ سمجھ نہیں آندے ساڈے گھرے کتھوں آ جاندے۔ ہن جی ایہہ سارا کچھ باہر کڈھدے آں، کڈھ کے تے ایہناں کوئی علاج کردے آں۔ پتہ نہیں کتھوں آ گیا۔ حالانکہ جی ایہہ دیکھو نا، ایہہ سوراخ میں بند کیتا ہویا، شاید اوہ دروازے تھلیوں آیا ہووے۔ میں ہن کی کراں؟ ہاں جی، آہ میں سامان چکیا جی، تے ایدھر چڑھ کے وڑ گیا۔ ایتھے کتھے وڑیا، کدھر چلا گیا؟ میرے خیال اتھوں دی باہر نہ نکل گیا ہووے۔ میں ادھروں دراصل چھال ماری نا جدوں اتوں کھڈے دے، اتھوں ہی باہر آ گیا ہونا۔ چلو یار، ایہہ دروازہ وی مقدس تھلیوں جیہڑا ہے نا، ایہہ اچا کروائیے۔ ہیں؟ دھپے بہہ گئی ایں توں؟ تے ہور کی؟ کڑی نوں لے کے اندر بیٹھی رہندی۔ اپنا پرچھاواں کیتا۔ مینوں وی ڈر لگدا وا۔ اندر ادھر کدھر جانا سی؟ اندروں کنڈی لا لینی تے اگوں میں کپڑا دتا سی، اندروں کپڑا دے لینا سی، کڑی نوں دھپ تے لے کے بہہ گئی۔ چلو، نکل گیا ہن باہر، پتہ نہیں کدھر غائب ہو گیا جی۔ ایہہ آہ ویکھو، آہ کھڈ دے وچ وڑ گیا۔ آہ اتھے ہیگے ڈیمو وی ہیگے، بھونڈ وی ہیگے، اتھے وڑ گیا جی۔ سپ وی نہیں جی، ایہہ کوٹ کرلا بڑا وڈا سارا، لمبا بریک جیہا۔ اتھے ایہنوں بھونڈ وی لڑنے آ۔ آہ ویکھو، آہ بھونڈ ہیگے نے، آہ دیکھو۔ ایہہ ویکھ چھت تے چڑھ گیا۔ اوہ، آہ، ایہنے ڈگنا ہے اتوں۔ ایہہ اتے جا رہیا۔ اوہ ویکھ، انی سپیڈ نال اچا کنا چڑھ گیا۔ نال دے گھر چ گیا۔ آہ دیکھو جی، چڑھیا کھڑا۔ آہ اینڈ تے رستہ لبھ رہیا۔ آہ دیکھو جی، ہے ایہنے ہن ڈگنا تے سوٹے نال میں تینوں کٹ دینا۔ آہ نکر تے کھڑا ہے جی، آہ تہانوں شاید نظر آ رہیا ہووے۔ آہ دیکھو۔ ایہہ لمبا کیڈا ہے تے بریک جیہا تے میں تاں ڈر کے میں تاں کہیا سپ ہیگا۔ میں آپ ایہی سوچیا بھئی سپ ہے۔ کھڑکا جداں آیا، ایہدی پوچھ والی ایڈی لمی سی سانوں نظر آئی ہے، تے اجے تک ایہہ اتے بیٹھا، تھلے روڑا سٹنا پوے گا اتے۔ اوہ پلر تے چڑھ کے نا جی پرلی سائیڈ تے چلا گیا۔ چل اٹھ پو ہن۔ ہن اندر دھپ توں لے جا کڑی نوں۔ چلے اسی۔ دھپ چ کی کرنا؟ اٹھ۔ چلے، چلے۔ اٹھ ہن، اتھے سپ سپ نہیں آوندا۔ اچھا۔ سپ توں ڈردی ہوئی جی کوئی چارپائی تے بیٹھ گئی چک کے دھپ دے اتے، اوہ وی۔ دیکھ لو جی ایہدے کم۔ چلو جی، ہن جیہڑا ہے نا، تھک گئے سی، گرمی بڑی سی، ہیں، تے میں کہیا ہن لسی پی لئیے جی۔ لسی اسی صبح دی رکھی سی۔ ملیا، ایہہ تار تاں میں صاف ہی نہیں کیتی جی، تولیہ پا دتا۔ سوکھی کی چھانڈ لگی۔ لے۔ ایڈی کملی ہے جی، ڈردی ہوئی ایہہ کپڑے نہیں تار تے پا رہی سی کہ سپ آ جائے گا۔ اوئے میں ڈر گئی میں، سپ آ جائے گا، سپ آ جائے گا۔ اینج منجی تے چڑھ کے بہہ گئی دھپ تے۔ عقل دیکھ لو ایہدی۔ حالانکہ جنت گل اندر ستی ہوئی نوں تے چک کے باہر آ گئی ہے۔ ہیں؟ تے ہور؟ پا لا، پا لا چھیتی کپڑے۔ دھپ بڑی ہیگی۔ الحمدللہ جی، گھر دی مکمل صفائی ہو گئی ہے۔ تے اسی نا اک دن چھڈ کے اک دن صفائی کری دی۔ کل صفائی کیتی سیگی تے اج جیہڑا نا ساڈے مہمان آ رہے آ، میری آپی آ رہی ہے، اس کر کے میں کہیا کہ نا صفائی جیہڑی ہے دوبارہ کر دئیے۔ کچرا تے تہانوں پتہ کہ نہیں ہوندا، فیر وی جیہڑا نا عادت بنی ہوئی ہے کہ نا گھر نوں چمکا کے رکھنا جی شیشے وانگ۔ ماشاءاللہ جی، جیہڑے چھڑ میں دھوتے سی نا، ہن ایہہ چڑھا لینے آں۔ تے ماشاءاللہ مہمان وی ساڈے آئے سیگے، پر نا مہمان جلدی دے وچ سیگے، آئے آ تے بیٹھے تے چلے گئے۔ تے پر میں نا آپی نوں کہیا، میں کہیا، آپی تسی نا ہن جدوں آنا نا تے لازمی تے تسی بیٹھ کے جانا، اسی تہانوں نا جان نہیں دینا ہیگا، کیونکہ نا بہندا اپنے بھین بھراواں کول گپ شپ لاندا تے مزہ آندا وا۔ تے نا فیر میں تے اینی خوشی دے وچ چاء چاء چ تے میں تے اڈی پھردی سی، اڈی پھردی سی۔ تے اوہ بعد چ چاء ہی میرا لتھ گیا۔ کوشش میں بڑی کیتی، میں کہیا آپی چاہ بنانی، آپی مکھن مار کے چاہ، نہیں، آپی کہندی میں نہیں رکنا۔ تے آپی کہندی میں انشاءاللہ اگلی واری آئی نا تے فیر بیٹھ کے گپ شپ لاواں گے تے فیر پیواں گے۔ میں کہیا چلو صحیح ہے۔ میں کہیا اگلی واری آنا تے میں تہانوں جان ہی نہیں دینا۔ آپی میرے آئے سیگے مینوں ملن واسطے تے نالے نا جنت گل نوں وی، تے نالے میرے واسطے نا اک چیز لے کے آئے آ۔ تے انشاءاللہ میں ہن کتے چلی آں تے جدوں میں واپسی آئی نا، فیر تہاڈے نال شیئر کراں گی کہ کی چیز لے کے میرے آپی۔ تے نالے نا دوسرا ہور کی کہن لگی، عمران نوں میں نا اج گفٹ لے کے دینا، میں نا اج پہلی وار لے کے دینا۔ اج جیہڑا نا میں زندگی چ پہلی واری اپنے ہسبینڈ نوں نا گفٹ دینا وا۔ تے میں نا عید توں وی اک مہینہ پہلے نا میں جو آپدی پاکٹ منی جوڑنی شروع کیتی سیگی، تے ہن ماشاءاللہ وی اینی کو ہو گئی کہ میں نا گفٹ خرید سکدی۔ تے ہن میں جاؤں گی اپنے میاں واسطے، ہسبینڈ واسطے پیارا جیہا گفٹ لے کے آؤں گی۔ ماشاءاللہ جی، کمرے دی سیٹنگ کر کے نا تے جنت گل نوں میں نا پنکھا لا کے تے سلا دتا سی۔ میں کہیا چلو اونی دیر گھر سو جاوے تے فیر اس توں بعد نا ایہنوں اٹھا کے۔ جنت بیٹا، کھانے کا ٹائم ہو گیا۔ چنا بیٹا۔ جی جی، بسم اللہ۔ ہاں جی، کہاں گئے تھے آپ؟ تے اج جیہڑا ہن جی اسی تیار ہو گئے آں الحمدللہ، تے ہن چلدے آں جی گفٹ لین واسطے۔ جو وی گفٹ لواں گے انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے۔ تے چلدے آں جی، کیونکہ نا میں نا ویڈیو چ وی دیکھدی ہوندی آں نا تے ہر کوئی نا اک دوسرے نوں، مطلب کہ آپدے بیویاں نا اپنے شوہر نوں گفٹ دیندیاں وا۔ تے میں کہیا میں وی اپنے شوہر نوں، بیوی کہن لگی سی، آپدے شوہر نوں نا گفٹ دواں۔ تے میں کہیا ہن نا دوسرا کافی دناں توں نا میں پیسے جوڑنے شروع کیتے مہینے، 2 مہینیاں دے وچ، تے میں کہیا کہ نا ہن جیہڑا نا میں آپدے میاں واسطے گفٹ خرید سکدی آں۔ تے ہن چلدے آں جا کے تے گفٹ لے کے آنے آں۔ جی ہن سوٹ جی اسی دیکھ رہے آں جی، کیہڑا سوٹ لینا چاہیدا سانوں۔ اک آہ کلر ہے جی، اک آہ کلر ہے جی، تے اک آہ کلر ہے جی۔ اک نیچے والا براؤن پسند کیتا۔ آہ سوٹ مینوں گفٹ آیا سی، ایہہ اس طرح دا باجی ہوراں نوں۔ کپڑا ایہہ سی، کلر نہیں سی۔ کپڑا ایہہ سی، کلر ہور اے اوہ۔ کلر ایداں دا کلر۔ اوہ ایداں دا کلر ہے نا۔ پر ایہناں دے وچ دیکھو۔ الحمدللہ جی، گھر تے اسی آ گئے آں تے اک نال نا گفٹ وی لے کے آئے تے گفٹ جیہڑا تہاڈے نال انشاءاللہ شیئر کردے۔ تے سب توں پہلے مینوں نا بھکھ بہت لگی، کیونکہ اج میں نا بڑی کمائی کیتی ہے، کم یعنی کہ بڑا کیتا وا۔ تے کپڑے دھو کے ہٹی سی نا، تے تار فیر ٹٹ گئی، اوہدی وجہ توں فیر سارے مٹی نال لبڑ گئے کپڑے، دوبارہ فیر دھونے پئے۔ اس کر کے مینوں زیادہ تھکاوٹ ہو گئی۔ فیر گھر دی صفائی وغیرہ وی کیتی تے کر کے اس توں بعد اسی فیر گئے سی بازار تے ایتھے گفٹ لے کے آئے، اوہ انشاءاللہ شیئر کردے آں۔ اس پہلے گفٹ شیئر جیہڑا میں لے کے آئی آں، اوہ شیئر کرن توں پہلے اسی جیہڑا میری آپی میرے واسطے گفٹ لے کے آئے آ، اوہ تہاڈے نال شیئر کردے آں، کیونکہ مینوں بھکھ بہت زیادہ لگی ہے تے تہانوں اوہ تہاڈے نال شیئر کردے آں، کیونکہ میرے منہ چ پہلے ہی پانی آ رہیا۔ اسی نا کیلے وی لے کے آئے سی تے پھوکے نکلے تے بس اوہ تاں ہی ایداں ہی پئے، نہیں تے ہن دا ہی چٹ کر دینے سی۔ آپی میرے واسطے کی لے کے آئے، انشاءاللہ تہاڈے نال شیئر کردے آں جی۔ بسم اللہ کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، دیکھو کنے مزیدار کڑی ہے نا۔ مینوں بنانے نہیں آندی ہیگی، اس کر کے فیر نا آپی نے بنائی سیگی تے آپی نے میرے واسطے لے کے آئے تے یقین کرو بڑی خوشی ہے، تہہ دل توں شکریہ ادا کردی آں آپی، بہت بہت۔ کھادی ہے نہیں گی، کھان لگے آں تے پر کھان توں پہلے ہی مینوں لگ رہیا کہ بڑی ٹیسٹی، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، گئی کولی چ، کولی چ فیر بعد چ پیٹ چ۔ پکوڑے تے میرے فیورٹ ہے، اس کر کے پکوڑے زیادہ پائے۔ نال پانی تھوڑی، بس۔ لو جی آپی، ہن میں کرن لگی آں بسم اللہ تے فیر میں دساں گی میری آپی نے کداں دی بنائی ہے۔ ماشاءاللہ زبردست آپی، دل کر رہیا کہ چمچے نال ہی کھا لو۔ تہہ دل توں شکریہ ادا کردی آں، جزاک اللہ آپی۔ ماشاءاللہ جی، سب میرے بھین بھراواں نوں صبح مبارک۔ تے راتی میں تہاڈے نال گفٹ شیئر کرنا سی، تے فیر نا میری تھوڑی طبیعت خراب سی، نالے ایہنوں میں سلایا، ایہنوں سلاندی سلاندی میں آپ ہی سو گئی، اس کر کے گفٹ نہیں تہاڈے نال شیئر کر سکے۔ تے ہن جیہڑا نا تہاڈے نال گفٹ شیئر کردے آں۔ لین اسی گفٹ اک گئے سی تے فیر پسند دو سانوں گفٹ آ گئے تے اسی دو لے لئے، تے وی تہاڈے نال شیئر کردے آں۔ لو جی، بسم اللہ کردے آں جی۔ ماشاءاللہ، عمران واسطے دیکھو کنا پیارا کلر سوٹ پسند کیتا، کیونکہ ایداں دا کلر نا عمران دے کول پہلے نہیں ہیگا سیگا، اس لئی میں عمران نوں آہ والا سوٹ پسند کر کے۔ تسی دسنا کہ کیسا کلر ہے اور کپڑا کیسا ہے۔ کپڑا تے بہت پیارا وا، نرم کپڑا، یعنی کہ نا گرمیاں چ نا سکون دے گا۔ تے کپڑے ہیگے سی سستے، اس کر کے نا فیر دو لے لئے، اک دی جگہ تے دو۔ تے ماشاءاللہ اک کلر ایہہ والا وا، کیونکہ ایداں دا کلر چ نا عمران کول صافا ہیگا سی، میں کہیا فیر نا نال دا سوٹ وی لے دینی، تاکہ نا سوٹ دے نال دا صافا کتا سوہنا لگے گا۔ ہاں۔ تے ایہہ ایہہ دو کلر لئے آ۔ تے تہانوں کداں دے لگے، تسی ضرور دسنا اے۔ میں عمران واسطے پہلی واری گفٹ لیا وا، اوہ وی اپنی پسند نال۔ اپنے ولوں میں کوشش کیتی اے وی اچھا ای ہووے۔ تے مینوں تاں بہت پیارا لگیا، کیونکہ ایہہ ملائی ورگا۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔